اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ تے ماشاءاللہ تسی پورا رمضان قرآن سنیا سنایا، تے جس طرح ماشاءاللہ اس مرکز دے اندر قرآن پاک دے سنن دا اہتمام کیتا جاندہ ہے، شاید ہی کسی جگہ تے ہوئے، تے لہذا میرا دل کردہ ہے میں قرآن دی شان تے صحابہ دا قرآن نال پیار یہ انشاءاللہ میں 2 منٹاں اندر چند منٹاں اندر بیان کرنا چاہنا۔ دعا کرو اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ فرماندے نے کائنات دے رہن آلیو ایک قرآن دی شان نو سمجھو، قرآن دی عظمت نو سمجھو۔ یا اللہ کی شان ہے قرآن دی؟ اللہ فرماندے نے اس قرآن نو میں رب نے اپنے نبی دے دل تے نازل فرمایا ہے۔ سبحان اللہ۔ ہن توجہ کرنا، ذرا غور کرنا۔ فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَىٰ قلبك لتكون من المنذرین۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والیو میں رب نے پانی نو محفوظ کرنا سی تے انتخاب زمین دا کیتا، میں رب نے چشمیاں نو محفوظ کرنا سی تے انتخاب پہاڑاں دا کیتا، میں رب نے ہیرے تے جواہرات نو محفوظ کرنا سی تے انتخاب دریاواں تے سمندراں دا کیتا، میں رب نے چاند تے تارے تے سورج نو محفوظ کرنا سی انتخاب آسماناں دا کیتا۔ اللہ فرماندے نے کائنات دے رہن والیو میں رب نے اپنے قرآن نو محفوظ کرن واسطے انتخاب اپنے سونے دے دل دا کیتا ہے۔ سبحان اللہ۔ جویں میرے نبی دا دل سونا، جویں میرا نبی آپ سونا، اوے میرے نبی دا دل سونا۔ کیوں؟ اس دل تے رب نے اپنا قرآن اتاریا ہے۔ رب دا قرآن سچا میاں، رب دا قرآن سچا۔ فرمایا وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ عَلَىٰ قَلْبِكَ لِتَكُونَ مِنَ الْمُنذِرِينَ۔